عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال اذا كان يوم القيامة ماج الناس بعضهم في بعضهم فيأتون آدم عليه السلام فيقولون اشفع لنا إلى ربك فيقول لست لها ولكن عليكم بإبراهيم عليه السلام فإنه خليل الرحمن فيأتون إبراهيم عليه السلام فيقول لست لها ولكن عليكم بموسى عليه السلام فإنه كليم الله فيأتون موسى عليه الصلاة والسلام فيقول لست لها ولكن عليكم بعيسى عليه السلام فإنه روح الله وكلمته فيأتون عيسى عليه الصلاة والسلام فيقول لست لها ولكن عليكم بمحمد صلى الله عليه وآله وسلم فيأتونني فأقول أنا لها فأستأذن على ربي فيؤذن لي ويلهمني محامد أحمده بها لا تحضرني الآن فأحمده بتلك المحامد وأخر له ساجدا فيقال يا محمد ارفع رأسك وقل يسمع لك وسل تعط واشفع تشفع فأقول يا ربي أمتي فيقال يا محمد انطلق فأخرج منها من كان في قلبه مثقال شعيرة من إيمان فأنطلق فأفعل ثم أعود فأحمده بتلك المحامد ثم أخر له ساجدا فيقال يا محمد صلى الله عليك وسلم ارفع رأسك وقل يسمع لك وسل تؤت واشفع تشفع فأقول يا ربي أمتي فيقال انطلق فأخرج منها من كان في قلبه مثقال ذرة أو خردلة من إيمان فأنطلق فأفعل ثم أعود فأحمده بتلك المحامد ثم أخر له ساجدا فيقال يا محمد ارفع رأسك وقل يسمع لك وسل تعط واشفع تشفع فأقول يا ربي أمتي فيقال انطلق فأخرج منها من كان في قلبه مثقال حبة خردل من إيمان فأنطلق فأفعل ثم أعود الرابع فأحمده بتلك المحامد ثم أخر له ساجدا فيقال يا محمد ارفع رأسك وقل يسمع لك وسل تعطى واشفع تشفع أقول يا ربي إذن لي في من قال لا إله إلا الله فيقول الله جل جلاله وعم نواله وعزتي وجلالي وكبريائي وعظمتي لأخرجن منها في من قال لا إله إلا الله أو كما قال عليه السلام. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم عسى أن يبعثك ربك مقاما محمودا صدق الله العلي العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله. معزز و محترم سامعین و ناظرین، اللہ تعالیٰ آپ کو اجر عظیم عطا فرمائے. میں آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دے 15ویں پارے دی سورۃ بنی اسرائیل دی آیت نمبر 79 دا آخری حصہ تلاوت کرن دی سعادت حاصل کی تھی. رب ذوالجلال نے ارشاد فرمایا عسى أن يبعثك ربك مقاما محمودا. یقیناً قریب ہے او ویلا کہ تیرا رب اے محبوب تینوں مقام محمود عطا فرمائے گا، مقام محمود تے فائز فرمائے گا. پیارے دوستو اور بزرگوں، عصا علماء لغت لکھ دینے کہ عصا کلمہ امید ہے، امید دے شاید دے معنی میں استعمال ہوتا ہے، اور اس کلمے دی نسبت جدو ہوئے گی نا مخلوق دے طرف، ادو اے لفظ شاید دے معنی میں استعمال ہوئے گا، اور جدو اس لفظ عصا اے دی نسبت ہوئے گی رب ذوالجلال یا آمنہ دے لال دی طرف، پھر اے لفظ یقین دے معنی اچ استعمال ہوئے گا. مقام محمود، اللہ پاک نے فرمایا اے محبوب یقیناً قریب ہے او ویلا کہ تیرا رب تینوں مقام محمود عطا فرمائے گا، مقام محمود تے فائز فرمائے گا. مقام محمود کی چیز ہے؟ مقام کہندے نے کھڑے ہون دی جگہ نو، جائے قیام نو مقام کہا جاندہ ہے. محمود ایسی جگہ جدی تعریف کیتی گئی ہوئے. مقام محمود نو مقام محمود کیوں کہا جاندہ ہے؟ مفسرین کرام فرماندے نے کہ جدو قیامت دا دن ہوئے گا نا، رب ذوالجلال اپنی مخلوق نو اپنے نبی دیاں شان، اپنی مخلوقات کل نو ارشاد فرمائے گا کہ اے میری مخلوقات کل، تسی مینوں میرے نبی دیاں نعتاں سناؤ، تسی مینوں میرے نبی دیاں نعتاں سناؤ. جدو مخلوق نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں نعتاں بیان کردی سناندی تھک جائے گی، اللہ فرمائے گا اے مخلوقات کل ہن خاموش ہو جاؤ، ہن سنو. اے مقام محمود تے اللہ تبارک و تعالی تانوں اپنے نبی دیاں نعتاں آپ سنائے گا. یعنی ایسا مقام ہے کہ جس مقام تے مخلوق بھی مصطفیٰ دی تعریف کرے گی، اور اللہ تبارک و تعالی خالق ہون دی حیثیت نال اپنی شان دے مطابق نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں نعتاں اپنی مخلوق نو سنائے گا. او بے نیاز ہے، اے او دی شان کریمی ہے، اے او دی شان کریمی ہے کہ اپنے نبی صلی اللہ علیہ وسلم دیاں نعتاں سنائے گا. اور پیارے دوستوں اور بزرگوں، مقام محمود دے متعلق علماء کرام دے بہت سارے اقوال نے، انہاں چوں میں چند آپ دے سامنے پیش کراں گا. سب تو پہلا قول حضرت سیدنا عبداللہ ابن عباس، اے نبی پاک علیہ السلام دا او چچا ذات صحابی ہے جنہ دے بارے مصطفیٰ کریم نے اپنے ید اللہ بارے گولے گورے ہتھاں نو چکیا، رب دی بارگاہ وچ عرض کیتا یا اللہ ایس میرے چاچے دے پتر عبداللہ ابن عباس تے قرآنی علوم دے دروازے کھول دے.
प्यारे दोस्तों और बुजुर्गो, इब्तिदा दे अंदर ही मैनू महसूस हुंदा है कि जिस मैं पिछली दफा कहा सी कि तकरीर सुनन दी तैयारी करके आना, ते तुहाडा बोलण दा तवज्जो करन दा अंदाज ये दसदा है कि वाकई तैयारी करके आए हो सुनन दी। अल्लाह ताला सब नू अजर अता फरमाए। हजरत अब्दुल्ला इब्न अब्बास ने मकामे महमूद दी वजाहत फरमाई, कुरानी आयत दी तफसीर फरमाई। अजीजा ने गिरामी कदर अन अब्दुल्लाह इब्न अब्बास रदियल्लाहु तआला अन्हु क़ाल फी कौलिल्लाहि तआला असा अन यबअसका रब्बुका मकामम महमूदा क़ाल फयुजलिसु फीमा बैनहु व बैन जिब्रील अलैहिस्सलाम व यशफ़अु लि उम्मतिही फ़ज़ालिकल मकामुल महमूद। मेरे नबी दे प्यारे गुलामों, सैयदना हजरत अब्दुल्ला इब्ने अब्बास फरमांदे ने, आप फरमांदे ने जेड़ा अल्लाह ने कुरान विच फरमाया है कि अल्लाह पा ए महबूब अल्लाह तुहानू मकामे महमूद अता फरमाएगा। फरमांदे ने मेरे पीर भाईओ, ए सरकार दे उम्मतीओ, मैं दसा मकामे महमूद की है। हजरत अब्दुल्ला इब्ने अब्बास ने वजाहत फरमाई, जदों क़यामत दा दिन होएगा फयुजलिसु फीमा बैनहु व बैन जिब्रील अलैहिस्सलाम, अल्लाह अपने और जिब्रील दे दरमियान अपने महबूब नू बिठाएगा। अल्लाह अपने और जिब्रील दे दरमियान अपने प्यारे महबूब नू बिठाएगा। उथे बैठ के सरकार की करनगे, व यशफ़अु लि उम्मतिही, उथे बैठ के सरकार अपने गुनाहगार उम्मतियां दी शफाअत करनगे। फ़ज़ालिकल मकामुल महमूद, मेरे दोस्तों यही मकामे महमूद है। गोया के मकामे महमूद मकामे शफाअत ही है। मेरे दोस्तों अगली तकरीर सुनन तो पहले अज जेड़ी नात मैं इस पूरी तकरीर दे विच पढ़नी है ओ नात शुरू करना चाहांगा। मदनी दी शफाअत दे क्या कहने, वही क्या कहने, क्या कहने कदों कही दे, जदों कोई अजीबो गरीब बंदा चीज देखदा है, जदों सोहनी गड्डी वेखे बंदा कहंदा है क्या कहने, जदों सोहना मकान बंदा वेंदा है ते बंदा कहंदा है क्या कहने, जदों बंदा सोहनी आवाज सुनदा है बंदा कहंदा है क्या कहने। मेरे दोस्तों असी इस दुनिया ते रह के मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शफाअत दियां गल्लां पढ़ने आ, गल्लां सुनने सुनाने आ, और असी क्या कहने कहने आ जदों हशर दा दिन होएगा मेरे नबी साडी शफाअत करनगे। जदों मुस्तफा करीम दी शफाअत दे हुसूल नू मुमकिन बना दिता जाएगा, उदों भी मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शफाअत नाले वेखांगे नाले हासिल करांगे। जिवें दुनिया च कहने आ ओथे भी कवांगे मदनी दी शफाअत दे क्या कहने, वही क्या कहने। सारे मिलके बोलना है मदनी दी शफाअत दे क्या कहने, वही क्या क्या कह। आबाद रहो, सदा वसते रहो। ये नात पढ़ रहे हो, एक नात दा अजर नहीं मिल रहा। ये जेड़ा जुमला एक बारी पढ़ रहे हो तो 70 जुमले पढ़न दा तुसी अजर पा रहे हो। क्या कहने, वही क्या क्या कहने, वही क्या। मदनी दी शफाअत दे क्या कहने, वही क्या कहने। बदकारां ते रहमत दे क्या कहने, वही बदकारां ते रहमत दे क्या कहने, वही क्या कहने, क्या कहने, वही। अजीजा ने गिरामी कदर
مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، مقام شفاعت، مقام محمود مقام شفاعت ہی ہے، اور میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو اپنے واسطے مقام شفاعت منگن دی تلقین کیتی ہے۔ حدیث مبارک پیش خدمت ہے، عن جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قال حين يسمع النداء اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته حلت له شفاعتي أو كما قال عليه السلام۔ میرے نبی دے پیارے غلاموں، کچھ عرصہ قبل اے جڑی دعا ہے نا ٹیلی ویژن تے اذان تو بعد چلدی ہوندی سی، ہن پتہ نہیں چلدی ہے کہ نہیں، کیونکہ ٹیلی ویژن کدے دیکھن دا اتفاق ہی نہیں ہویا، لیکن اس دعا دے اندر کچھ الفاظ دی زیادتی ہے اور اضافہ ہے۔ اے جڑی دعا میں حدیث پاک والی آپ دے سامنے تلاوت کیتی ہے نا، اس دعا دے وچ او الفاظ موجود نہیں نے، کچھ زائد الفاظ، لیکن علماء ربانیین فرماندے نے اگر دعا دے اندر مصطفیٰ کریم دے منصب دے مطابق اگر کوئی الفاظ زیادہ کر لے جان دے کوئی قباحت والی گل نہیں، کیونکہ ان الفاظ دے نال ہی یہ دعا منگنا فرض تے نہیں ہے۔ لیکن حدیث مبارک دے جو الفاظ نے توجہ کرے ہو، حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے، سرکار نے فرمایا جدو بندہ اذان سندا ہے، اذان تو بعد عرض کردا ہے اللہم رب هذه الدعوة التامة، اے اس دعوت کامل دے رب، اے اس دعوت کامل دے نتیجے وچ کھڑی ہون والی نماز کامل دے رب، والصلاة القائمہ آت محمدا الوسیلہ، محمد کریم نو وسیلہ عطا فرما، والفضیلہ فضیلت بھی عطا فرما۔ بعض دوست والدرجۃ الرفیعہ دا بھی جناب اضافہ کر دینے، لیکن کوئی حرج والی بات نہیں، لیکن حدیث دے اندر اے الفاظ موجود نہیں۔ پھر بندہ دعا منگے وَبَعَثْهُ مَقَامًا مَحْمُودًا الَّذِي وَعَدتَّهُ، یا اللہ جڑے مقام محمود دا تو نبی بے مثال دے نال آمنہ دے لال دے نال وعدہ فرمایا ہے، ساڈے نبی نو او مقام عطا فرما۔ انعام سرکار نے دیتا، سرکار نے فرمایا پھر جیڑا بندہ مقام محمود اور مقام شفاعت اللہ کولو میں آمنہ دے لال واسطے منگے گا، او دے واسطے انعام کی ہے، سرکار فرماندے نے حلت لہو شفاعتی، جدو قیامت دا دن ہوئے گا نا او دے واسطے میں آمنہ دے لال دی شفاعت لازم ہو جائے گی۔ پھر تائیں تے کہہ رہے ہیں مدنی دی شفاعت دے کیا کہنے وے، کیا مدنی دی شفاعت دے کیا کہنے وے، کیا کہنے مدنی دی شفاعت دے کیا کہنے وے، کیا کہنے بدکاراں تیرا رحمت دے کیا کہنے وے، بدکاراں تیرا رحمت دے کیا کہنے وے، کیا کہنے بدکاراں تیرا رحمت دے کیا کہنے۔ عزیزان گرامی قدر، قیامت والا دے جدو دن ہوئے گا، سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے اللہ تبارک و تعالی جبریل اور اپنے درمیان آمنہ دے لال نو بٹھائے گا۔ اگر کوئی بندہ ایک وے اللہ دے نال مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا بٹھایا جانا گستاخی تے بے ادبی ہے، قبلہ پیار تے محبت دے نال توجہ دے نال میریاں دلیلاں سماعت کرنا، گل میری نہیں ہوئے گی، یا آمنہ دے لال دا قول ہوئے گا یا صحابی رسول دا فرمان ہوئے گا۔ ان عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ قال اذا
काना यौमुल क़ियामती जीअ बिनबीकुम फउक़िद बैना यदयिल्लाहि अला कुर्सीही औ कमा क़ाल। हजरत सैयदना अब्दुल्ला बिन सलाम रदी अल्लाह तआला अन्हु इरशाद फरमांदे ने, आप इरशाद फरमांदे ने, अब्दुल्ला बिन सलाम दा तारुफ पेश करना चाहांगा। कौन है अब्दुल्ला बिन सलाम? अब्दुल्ला बिन सलाम मेरे नबी दे सहाबी ने। सहाबी तो पहले, सहाबी बनन तो पहले अब्दुल्ला बिन सलाम रदी अल्लाह तआला अन्हु यहूदियां दे बहुत बड़े आलिम ने। तज़किरतुल हुफ़ाज़ दे अंदर इमाम ज़हबी लिखदे ने, आप लिखदे ने कि मदीना शरीफ दे अंदर कुतुबे समाविया यानी तौरात इंजील ज़बूर दा सब तो वड्डा आलिम जनाबे अब्दुल्ला बिन सलाम सन। इन्हां तो वड्डा आलिम इन्हां किताबां दा पूरे मदीने विच कोई नहीं सी, बल्कि जनाबे उस्तुल गाबा फी मारिफत सहाबा दे अंदर इमाम इब्ने असीर अल जज़री ने नकल कीता है। आप फरमांदे ने किताबुल्लाह दे अंदर जिथे भी अल्लाह ने अहले किताब दी तारीफ फरमाई है उथे अक्सर मकामात ते मुराद सैयदना हजरत अब्दुल्ला बिन सलाम रदी अल्लाह तआला अन्हु ही हुंदे ने। इन्हां दी कुन्नीयत अबू यूसुफ, इन्हां नु बनी इसराइल, इन्हां नु इसराइली किया जांदा है क्योंकि ए सैयदना हजरत याकूब अलैहिस्सलाम दे शहजादे हजरत सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दी नस्ल विचों ने। एक ही बयान करदे ने, जरा सुनियो। कहंदे ने इदा काना यौमुल क़ियामती जी अबी नबीकुम फउक़िद बैना यदयिल्लाहि अला कुर्सीही। सैयदना हजरत अब्दुल्ला इब्ने सलाम, तुसी आबाद रहो जी जेड़े हदीसां सुन के खुश हो रहे हो। अल्लाह तुहानू अजर अता फरमाए ते तुहाडे सदके तुसी खुश हुंदे हो ते मैं मेरी मेहनत डबल हो जाती है, मेरे जज्बे और बुलंद हो जाते हैं कि मेरे मुक्तदी मेरे सामाईन सरकार दी हदीसां दी तरफ मुतवज्जे हो गए। ये वाकयात भी सुनते हैं लेकिन बहुता कुरान पसंद करते हैं या मुस्तफा दा फरमान पसंद करते हैं। ये तुहाडी मेहरबानी है कि तुसां इस लैन ते लाया है। अगर तुसी तवज्जो ना करो तो असी भी मेहनत ना करिए। तुसी प्यार पांदे हो, जे अगर गुड़ बहुता पा देंदे हो तो अगले जुम्मे मिठा भी बहुता हो जाता है। अगर चीनी थोड़ी पांदे हो तो फिर कदे कदे मिठा थोड़ा हो जाता है। लेकिन कोशिश करी दी कि भावें तुहाडी तरफों चीनी बहुती होए, भावें थोड़ी होए, भावें गुड़ बहुता होए, भावें थोड़ा होए, साडी तरफों मिठा 100/100 ही होना चाहिए। आते ए चीनी या गुड़ तो मुराद पैसे नहीं ने, चीनी या गुड़ तो मुराद है जेड़ा तुसी प्यार नाल सुभान अल्लाह कह के अपनी मुहब्बतां दा इजहार कर रहे हो, ये मुराद है। बाद फतवे ना लगने शुरू हो जाए, बाद फतवे ना लगने शुरू हो जान कि पता नहीं गल दा मतलब की सी। अजीजान ने गिरामी कदर प्यारे दोस्तों और बुजुर्गो, सैयदना अब्दुल्ला बिन सलाम फरमांदे ने जदों क़यामत दा दिन होएगा मुस्तफा तुहाडे नबी तशरीफ ले आणगे। तुहाडे नबी लफ्जां ते गौर करो, तुहाडे नबी। हालांकि सैयदना अब्दुल्ला बिन सलाम दे नबी भी ते साडे ही नबी ने, लेकिन आप चूंकि गल्लां तौरात इंजील ज़बूर दियां पढ़दे ने इस वास्ते कह रहे ने तुहाडे नबी जदों जलवागर होण मुस्तफा नू अल्लाह दे सामने कुर्सी खुदा ते बिठाया जाएगा। अल्लाह दे सामने मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नो कुर्सी खुदा ते बिठाया जाएगा। किबला जेड़ा फतवा भी होएगा ओ सैयदना अब्दुल्ला बिन सलाम रदी अल्लाह तआला अन्हु ते लगेगा। आप दा जेड़ा कौल है मैं अमानतन आप तक पहुंचा दिता। याद रखो जेड़ी कुर्सी खुदा है ओदी शान ही निराली है। ओ ऐसी कुर्सी है जेड़ी किसे दे अकल विच भी नहीं आ सकदी, किसे दे गुमान विच भी नहीं आ सकदी। प्यारे दोस्तों और बुजुर्गो, सैयदना हजरत अब्दुल्ला बिन सलाम आप दा कौल तुसी समात कीता, लेकिन आओ मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे गुलामो, ये अकीदा ये नहीं कि इस दौर विच ही बयान किया जाता है ते उंगलियां उठदियां ने। ये जेड़े दौर विच भी बयान किया गया उस दौर दे विच उंगलियां उठाने वाले ने उंगलियां उठाइयां, लेकिन याद रखो एक उंगली हुंदी है सवाल दी हैसियत नाल उठी हुई, एक उंगली हुंदी है एतराज दी हैसियत नाल उठी हुई। और जेड़ी उंगली एतराज दी नीयत नाल
نال اٹھے اس بندے دی دنیا اور آخرت برباد ہو جاندی جے. اور جیڑا بندہ سوال کرن دی نیت نال انگلی اٹھاندا ہے, سوال کرن دی نیت نال دنیا بھی اچھی آخرت بھی اچھی. اعتراض اور سوال دے اندر فرق کی ہے؟ اعتراض ہوندا ہے کسے دے وچ عیب بیان کرن واسطے, سوال ہوندا ہے مسئلے دی تفہیم نو, مسئلے نو سمجھن واسطے. جیڑا مصطفیٰ دے دین تے یا سرکار دی شان تے اعتراض کرے ایتھے بھی گئے دنیا بھی برباد آخرت بھی برباد. جیڑا سرکار دی بارگاہ سمجھن واسطے شان سمجھن واسطے سوال کرے گا کیونکہ وہ سرکار دی شان نو سمجھن واسطے سوال کر رہا ہے, اللہ ایتھے بھی کرم نوازی فرمائے گا, اوتھے بھی کرم نوازیاں ہون گی. عزیزان گرامی قدر سیدنا لیکن سوال ہر انگلی ہر دور وچ اٹھی اس مسئلے تے. سنے ذرا حضرت سیدنا محمد بن علی السراج رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے میں ایک دن خواب دے وچ سرکار نو دیکھیا, خواب وچ ویکھیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو. اے تے حدیثاں تسی علماء دے کولوں بے شمار دفعہ سنیاں نے. سرکار نے فرمایا جن نے خواب وچ مینوں ویکھیا انہیں مینوں ہی ویکھیا, کیونکہ ان الشیطان لا یتمثل بی, شیطان میرا روپ دھار کے نہیں آ سکتا. سرکار فرماندے نے جن نے خواب وچ مینوں ویکھیا انہیں حق ویکھیا. سیدنا محمد بن علی السراج رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے میرے مقدر دا ستارہ اوج تے میں ستا تے خواب دے وچ سرکار دی زیارت ہو گئی. میں سرکار صلی اللہ علیہ وسلم نو ویکھیا, مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا جدو جلوہ دیکھیا میرے ذہن وچ ایک مسئلہ سی, میں وہ مسئلہ پوچھ لیا. وہ مسئلہ کی سی؟ سیدنا محمد بن علی السراج آپ فرماندے نے مسئلہ اے سی کہ میں ایک مسئلہ میں یہی گل کہ اللہ پاک اپنے نبی نو اپنی شان دے مطابق اپنی کرسی تے بٹھائے گا یا اپنے کول بٹھائے گا, اے عقیدہ سی میرا. تے ترمذ دا ایک بندہ سی جڑا اے عقیدہ سن کے ہستا سی, مذاق اڑاندا سی. کہندے نے کہ میں یہی مسئلہ سرکار کولوں پوچھیا, سونے میں تہاڈی شان بیان کرنا. ترمذ دا فلانا بندہ اے گل سن کے ہسدا ہے. سونے تسی وضاحت فرماؤ کیا تانوں قیامت والے دن کرسی خدا تے عرش خدا تے رب دے سامنے نہیں بٹھایا جائے گا؟ مصطفیٰ کریم دیاں لب کھلے, آپ نے فرمایا بلا واللہ یقعدنی علی العرش. دو دفعہ آپ نے فرمایا کیوں نہیں اللہ دی قسم, کیوں نہیں اللہ دی قسم, مینوں اللہ دے سامنے عرش تے قیامت والے دن بٹھایا جائے گا. میرے دوستو اور بزرگو, مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں, حضرت امام قرطبی رحمت اللہ تعالی علیہ آپ ایک عقیدہ بیان کردے نے. آپ فرماندے نے کہ مقام محمود تو ایک مراد ہے کہ جدو قیامت دا دن ہوئے گا لواء الحمد سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو عطا کیتا جائے گا, اور اے صرف سرکار نو ہی عطا کیتا جائے گا. اے میرے دوستو صرف امام قرطبی دی گل نہیں, اے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث بھی ہے. ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا سید ولد آدم یوم القیامت ولا فخر وبیدی لواء الحمد ولا فخر وما من نبی يومئذ وما من نبي يومئذ سواه الا تحت لوائي. حضور صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس گل وچ میں فخر تے افتخار نال نہیں, میں عجز تے انکسار نال کہنا قیامت والے دن ساری اولاد آدم دا سردار میں آمنہ دا لال ہوواں گا. قیامت والے دن میں ساری اولاد آدم دا سردار میں آمنہ دا لال ہوواں گا. میں فخر تے افتخار نال نہیں بلکہ عجز تے انکسار نال کہنا اے اٹل حقیقت جے. قیامت والے دن میرے ہاتھ وچ لواء حمد ہوئے گا, اللہ دی تحمید والا جھنڈا ہوئے گا. مصطفیٰ کریم نے فرمایا میرے صحابہ اے بھی سن لو, ساری مخلوق تے ایک پاسے, ساری مخلوق بھی سارے نبی بھی قیامت والے دن میں مصطفیٰ دے ہاتھ وچ جیڑا اللہ دی تحمید والا جھنڈا ہوئے گا, جیڑا لواء الحمد ہوئے گا, سارے نبی اور غیر نبی اس جھنڈے تھلے ہون گے.
مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اے بہت طویل حدیث ہے قبلہ، میں صرف اے دے برکت واسطے 3 جملے تلاوت کیتے نے۔ حضرت سیدنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ نے جناب آپ نے اپنا امت واسطے شفاعت کرنا اور اپنا سجدے دے اندر بار بار سر رکھ کے اللہ نو بار بار اپنی امت واسطے بخشش واسطے منانا بیان کر کے دسے اے لوگو جتھے کھڑا ہو کے میں اللہ نو اللہ کو اپنے گناہگار امتی بخشاواں گا، فذالکا ہوا مقام محمود، یہی او مقام محمود ہے۔ تائیں تے کہہ رہے ہیں مدنی دی شفاعت دے کیا کہنے وے کیا، سارے بولو اپنے نبی دی شان تے فخر کر کے بولو کہ ساڈی نبی دی یہ شان ہے جڑے قیامت والے دن شفاعت کرن کے۔ یارو جنہ فخر کریے تھوڑا ہے، میں بول رہا مینوں کچھ نہیں ہویا، انشاءاللہ تانوں بھی کچھ نہیں ہونا، میری تے ڈیوٹی بھی ڈبل ہے۔ ذرا پیار کرو نا، پیار دا اظہار کرو تے با آواز بلند، ایس پاسے والے ایس پاسے والے۔ الحمدللہ اسی سارے تھے جڑے بیٹھے ہاں سارے اسی محمد عربی دے غلام ہاں تے غلامی دا اظہار ذرا بربلا کر کے کرو، اے مسجد دیاں درو دیوار گواہ ہو جان۔ مدنی دی شفاعت دے کیا کہنے وے کیا، کیا کہنے وے کیا کہنے، مدنی دی شفاعت دے کیا کہنے وے کیا، مدنی دی شفاعت دے کیا کہنے وے کیا کہنے، بدکاراں تے رحمت دے کیا کہنے وے کیا۔ اسی او خوش نصیباں کہ جڑے جنہ دے مقدر تے نبیاں نے بھی رشک کیتا ہے۔ اللہ دے او نیک بندے او محبت دا اظہار کرو، کیا کہنے وے کیا کہ جنوں یقین ہے جنہ یقین ہے انہاں اچھا بولے، بزرگاں نو معافی ہے، میرے جوان پارٹی تے ذرا اچھی بولے نا، کیا کہنے وے ماشاءاللہ ہون کی مل پیا ہے، کیا کہنے وے۔ عزیزان گرامی قدر حضرت امام قرطبی فرماندے نے اے جڑا لواء الحمد والا قول ہے اے مقام شفاعت دے رد وچ پیش نہیں کیتا جا سکدا، کیونکہ لواء الحمد لے کے ہی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم لواء الحمد لے کے بھی تے امت دی شفاعت ہی کرن گے، لواء الحمد بھی شفاعت امت مصطفیٰ دا ذریعہ بنے گا۔ آؤ میرے دوستو میں اے جڑی آیت کریمہ خطبے وچ تلاوت کیتی ہے، عسى ان يبعثك ربك مقام محمودا، اے دی تفسیر میں تانوں آمنہ دے لال دی زبان وچوں سنانا چاہنا۔ آمنہ دلال محبوب بے مثال صلی اللہ علیہ وسلم دی زبان پر نور دے وچوں اس آیت کریمہ دی تفسیر سنانا چاہنا، توجہ کریو۔ عن عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وسلم عسى ان يبعثك ربك مقاما محمودا قال فيجلسني معه على السرير او كما قال عليه السلام۔ پیارے دوستو اور بزرگوں، سیدنا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ روایت کردے نے، آپ فرماندے نے اسی آمنہ دلال محبوب بے مثال صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس تے وچ جلوہ گر ساں، سرکار نے آیت کریمہ تلاوت کی تھی، عسى ان يبعثك ربك مقاما محمودا۔ پھر سرکار نے پوچھا اے میرے صحابہ کیا میں تنوں مقام محمود نہ دساں؟ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہاتھ چم کے عرض کر دینے سونیا ضرور کرم نوازی فرماؤ۔ مصطفیٰ کریم نے ارشاد فرمایا فَيُجْلِسُنِي مَعَهُ عَلَى السَّرِيرِ۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا میرا اللہ مینو اپنے نال اپنی شان دے مطابق تخت تے بٹھائے گا۔ ذرا بوجھوم کے بولو مدنی دی شفاعت دے
کیا کہنے وے کیا کہنے مدنی دی شفاعت دے کیا کہنے وے کیا بولو بولو تقریر اگلی سنو یار نات جلدی جلدی پڑھو تقریر تیتی بھی اجے نہیں ہوئی جھوم کے بولو مدنی دی شفاعت کیا کہنے او یار تسی تے بڑے سونے نات کھاؤ ایک دفعہ پھر سنایا ہو ذرا مدنی دی شفاعت کیا کہنے وے کیا دیکھو جی نات ہی سرکار دی سن رہے ہیں میں تعریف کر کے کہڑا کہ اور کام کر رہے ہیں محبت کرو مدنی دی شفاعت کیا کہنے محمود دعوت جد خدا کیتا محمود دعوت جد خدا کیتا محمود دعوت جد خدا کیتا اس قرآنی آیت دے کیا کہنے وے پیارے دوستو اور بزرگو جن نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی شفاعت دا انکار کیتا انہیں مصطفیٰ دا کوئی نقصان نہیں کیتا انہیں اپنا ہی نقصان کیتا جن نے میرے نبی دی شفاعت نو من لیا ایتھے سرکار دی شفاعت نو دل و جانو تسلیم کیتا انہیں مصطفیٰ دا کوئی فائدہ نہیں کیتا انہیں اپنا ہی فائدہ کیتا دلیل دے طور تے میں حدیث رسول پیش کرنا چاہوں ان انس بن مالک ان النبی صلی اللہ علیہ وسلم قال من کذب بالشفاعت لم ینلها یوم القیامہ او کما قال علیہ السلام میرے دوستو اور بزرگوں سیدنا حضرت انس بن مالک فرماندے نے رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے میں آمنہ دلال کو سنیا میں محبوب بے مثال کو سنیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جن نے میری شفاعت دا انکار کیتا جدو قیامت دا دن ہوئے گا او شفاعت مصطفیٰ دا اہل نہیں ہوئے گا شفاعت مصطفیٰ انہوں ملنی ہے جڑا ایتھے بھی شفاعت مصطفیٰ دے نعرے مارے گا ایتھے بھی شفاعت مصطفیٰ دے صلی اللہ علیہ وسلم دے نعرے مارے گا انہوں شفاعت ملنی ہے میرے دوستو اور بزرگوں تائیں تے حالت روزہ دے اندر اپنی جناب طاقت دا فکر کیتے بغیر اپنی زبان خشک ہون دا فکر کیتے بغیر سرکار دی شان دا ذکر کر رہے ہیں جدو قیامت دا دن ہوئے گا میرے نبی دی طرفوں نوازشات ہو جان گیاں او 50,000 سال دا دن اسی کس طرح گزاراں گے اس دن دے وچ اپنا ذخیرہ جمع کرن واسطے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے شفاعت والی شان نو اپنے دل دے وچ جگہ دیو اور جھوم کے بولو مدنی دی شفاعت دے کیا مدنی دی شفاعت دے کیا کہنے وے کیا صوفی ریاض صاحب ہون تو سارے علماء لے جانے چاہیے نے اے سارا چندر کوٹ حضور دا ثنا خان بن گیا جے قیامت والے دن سرکار دی بارگاہ چ میری گواہی ضرور دینی جے کہ اس بندے نے لوکاں دے کولوں سرکار دی نعت پڑھائی سی ویسے تے سرکار نو گواہیاں دی ضرورت نہیں سرکار خود ہی ملاحظہ فرما رہے نے چوم کے بولو مدنی دی شفاعت کیا کہنے وے عزیزان گرامی قدر پیارے دوستو اور بزرگو حدیث شفاعت میں آپ نو سنان لگا ذرا توجہ کریو جتنا حدیث اس حدیث پاک دا حصہ تانوں زبانی یاد رہ جاوے اپنی بیوی نو سنانا بچیاں نو سنانا بہن بھائیاں نو سنانا توجہ کرو ذرا حدیثاں تو ساڈا معاشرہ جدو دا دور ہویا ہے میرے دوستو بربادی آ گئی ہے میں دعا کرنا یا اللہ اج دی اس جڑی اسی شان شفاعت مصطفیٰ بیان کر رہے ہیں
سن رہے ہیں یا اللہ اے دے صدقے ساڈی دنیا بھی بہتر فرما دے آخرت بھی بہتر فرما دے پیارے دوستو اور بزرگوں ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال اذا كان يوم القيامة ما جناس بعضهم في بعضهم فيأتون آدم عليه السلام فيقولون اشفع لنا إلى ربك فيقول لست لها ولكن عليكم بإبراهيم عليه السلام فإنه خليل الرحمن فيأتون إبراهيم عليه السلام فيقول لست لها ولكن عليكم بموسى عليه السلام فإنه كليم الله فيأتون موسى عليه الصلاة والسلام فيقول لست لها ولكن عليكم بعيسى عليه السلام فإنه روح الله فكلمته فيأتون عيسى عليه الصلاة والسلام فيقول لست لها ولكن عليكم بمحمد صلى الله عليه وآله وسلم فيأتونني فأقول أنا لها فأستأذن على ربي فيؤذن لي ويلهمني محامد أحمده بها لا تحضرني الآن فأحمده بتلك المحامد وأخر له ساجدا فيقال يا محمد ارفع رأسك وقل يسمع لك وسل تعط واشفع تشفع فأقول يا ربي أمتي فيقال يا محمد انطلق فأخرج منها من كان في قلبه مثقال شعيرة من إيمان فأنطلق فأفعل ثم أعود فأحمده بتلك المحامد ثم أخر له ساجدا فيقال يا محمد صلى الله عليك وسلم ارفع رأسك وقل يسمع لك وسل تؤت واشفع تشفع فأقول يا ربي أمتي فيقال انطلق فأخرج منها من كان في قلبه مثقال ذرة أو خردلة من إيمان فأنطلق فأفعل ثم أعود فأحمده بتلك المحامد ثم أخر له ساجدا فيقال يا محمد ارفع رأسك وقل يسمع لك وسل تعط واشفع تشفع فأقول يا ربي أمتي فيقال انطلق فأخرج منها من كان في قلبه مثقال حبة خردل من إيمان فأنطلق فأفعل ثم أعود الرابع فأحمده بتلك المحامد ثم أخر له ساجدا فيقال يا محمد ارفع رأسك وقل يسمع لك وسل تعطى واشفع تشفع أقول يا ربي إذن لي في من قال لا إله إلا الله فيقول الله جل جلاله وعم نواله وعزتي وجلالي وكبريائي وعظمتي لأخرجن منها في من قال لا إله إلا الله أو كما قال عليه السلام حضرت سید حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے آپ فرماندے نے جدو قیامت دا دن ہوئے گا جس طرح سمندر دیاں موجاں ایک دوسرے دے وچ گڈ مڈ ہوندیاں نے اللہ دی مخلوق اس طرح ایک دوسرے دے اندر جناب گڈ مڈ ہو رہی ہوئے گی ٹکرا رہی ہوئے گی لوگ گھبرائے ہوئے ہون گے چلدے لوگ مصطفیٰ کریم دے بابا جی حضرت سیدنا آدم علیہ السلام کول آن گے
आदम ओ ए ज़ौक तरो ताज़ा रखना है। सुभान अल्लाह मैंने कहने की लोड़ ना पवे, नहीं तो जिन्ना 2 बजे तो उत्ते टाइम गया तुहाडा जे। जरा तवज्जो करियो। हजरत सैयदना आदम अलैहिस्सलातु वस्सलाम दे कोल लोग आणगे, आके आखणगे इशफा लना इला रब्बिका, ऐ सोने आदम तुसी कायनात इंसानी दे बाप हो, तुसी मेहरबानी करो अल्लाह दी बारगाह दे विच साडी शफाअत करो, सिफारिश करो। सैयदना आदम अलैहिस्सलाम दे लब खुलणगे, अल्फाज तरतीब पाणगे, फरमाणगे फयकूलु लस्तु लगा, मैं अल्लाह दा नबी जरूर हां, अल्लाह ने मैनू अपने दस्ते कुदरत दे नाल तखलीक फरमाया है, लेकिन ऐ लोगो ए मकाम मेरा नहीं, वलाकिन अलैकुम बि इब्राहीम अलैहिस्सलाम। तुसी सैयदना आदम अलैहिस्सलातु वस्सलाम सैयदना इब्राहीम अलैहिस्सलाम कोल चले जाओ। आम बंदा नहीं, ओ अल्लाह दा खलील खलीलुर रहमान होण दा, खलीलुल्लाह होण दियां शानां रखदा है। सारी दुनिया आ जाएगी हजरत इब्राहीम दे कोल आके कहणगे ऐ अल्लाह दे नबी इब्राहीम, अल्लाह दी मोहब्बत विच अग विच छाला मारन वाले आ, अल्लाह दे राह ते अपनी औलाद नूं कुर्बान करन जैसे अजीम जज्बे रखण वाले आ, अल्लाह दे घर नूं तामीर करन वाले आ, अज मेहरबानी कर, गर्मी है अज घबराहट दाल में कोई पल्ला नहीं फड़ा रहा, तुसी मेहरबानी करो। सैयदना इब्राहीम अलैहिस्सलाम आप फरमानगे तुसी मेरे कोल आए हो ठीक है, लेकिन फयकूलु लस्तु लगा, ए मकाम मेरा नहीं, तुसी जनाबे मूसा अलैहिस्सलाम कोल टुर जावो, तुसी जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम कोल टुर जावो। ओ आम बंदा नहीं, अल्लाह दा कलीम जो होया हजरत सैयदना मूसा अलैहिस्सलातु वस्सलाम आप रदी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल लोग आणगे, आके आखणगे ऐ अल्लाह दे नबी मूसा मेहरबानी करो, अल्लाह दे नाल हम कलाम हुंदे रहे हो तूर ते जाके, अल्लाह दे नाल लाडले नबी हो, करम नवाजी फरमाओ, अज साडी शफाअत करो, अल्लाह दी बारगाह विच सिफारिश करो। सैयदना ईसा मूसा अलैहिस्सलाम फरमानगे फयकूलु लस्तु लगा, ए मकाम मेरा नहीं, वलाकिन अलैकुम बि ईसा अलैहिस्सलातु वस्सलाम फइन्नहु रूहुल्लाहि व कलिमतु, तुसी जनाबे ईसा अलैहिस्सलाम कोल चले जाओ, ओ रूहुल्लाह भी ने कलिमतुल्लाह भी ने, ओ रूहुल्लाह भी ने कलिमतुल्लाह भी ने, तुसी अल्लाह दे प्यारे नबी जनाबे सैयदना हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे कोल चले जाओ। हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे कोल जदों थकी हारी हुई कौम आएगी, हजरत अल्लाह दे प्यारे नबी सैयदना ईसा अलैहिस्सलातु वस्सलाम आप फरमानगे ओए लोगो ए मकाम मेरा नहीं, तुहानू मैं रस्ता दस देना, तुसी उस नबी कोल चले जावो, बीम मीम दाल कोल चले जावो, आमिना ते अब्दुल्ला दे लाल कोल चले जावो। एक जुमले च समझावण गे राज शफाअत दा, जिन्हां नूं गल चंगी लगी सुभान अल्लाह, जिन्हां नूं यकीन भी आ गया वो भी सुभान अल्लाह। एक हुण जिन्हां नूं यकीन है वो पढ़नगे, एक जुमले च समझावण गे राज शफाअत, एक जुमले च समझावण गे राज शफाअत, सारे बोलो ते उच्चे बोलो, एक जुमले च समझावण गे राज शफा, एक जुमले च समझावण गे राज शफात दा। तवज्जो, ईसा दी बलागत दे क्या कहने वे, बोलो बोलो, ईसा दी बलागत कहते ने बर मौका गुफ्तगू, बर महल गुफ्तगू, ईसा दी बलागत दे क्या कहने वे, ईसा दी बलागत दे क्या कहने वही क्या कहने, मदनी दी शफाअत
کہنے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگ میرے کو آن گے میں اے نہیں کہاں گا لستو لہا میں کہاں گا آنا لاہا اچھی آواز نال آج ادھی تقریر میں کر رہے ہیں تے واقعی ادھی تسی کر رہے آنا لاہا اے جملہ سبحان اللہ والا جے آنا لاہا اور جتھے آئے ہو باویں دیر نال آئے ہو پر صحیح جگہ تے آئے ہو سیدنا جناب عیسیٰ علیہ السلام اس مخلوق نو بھیجن گے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے فاستأذن علی ربی فیؤذن لی ویلہمنی محامدا احمدہ بہا لا تحضرنی الآن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اللہ دے کولوں شفاعت اپنی جناب امت دی شفاعت دی اجازت منگاں گا لوکاں دے کولوں میں اللہ پاک دے کولوں لوکاں دی شفاعت واسطے میں اجازت منگاں گا حضرت سیدنا امام الانبیاء فرماندے نے مینوں کچھ اسپیشل کلمات حمد خدا اللہ دی تعریف والے ایسے ہم اللہ دی تعریف والے ایسے کلمات عطا کیتے جان گے جنہاں دے وچ دل کھول کے اللہ دی حمد بیان کیتی گئی ہے آپ فرماندے نے او سپیشل قیامت والے دن ہی مینوں عطا کیتے جان گے حضرت امام الانبیاء فرماندے نے میں سر سجدے وچ رکھاں گا سر سجدے وچ رکھ کے میں رونا شروع کر دیواں گا اس تقریر دا سب تو سوکھا جملہ آ گیا جے اس تقریر دا سب تو اونچا جملہ جنہ مل پا سکدے ہو پا لینا توجہ کریو سرکار فرماندے نے میں سر سجدے وچ رکھاں گا اللہ فرمائے گا یا محمد ارفع رأسک وکل یسمع لک وسل تعطا واشفع تشفع سرکار فرماندے نے اللہ فرمائے گا اے محمد گلاں تے ہوندیاں رہن گیاں تو ذرا سر تے اٹھانا سرکار فرماندے نے اللہ فرمائے گا اے سونیا تو جو منگے گا دتا جائے گا تو جدی شفاعت کرے گا او قبولیت دا درجہ پائے گی اللہ تعالیٰ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی شان شفاعت سنن والے ہو دن حشر دے سل توتا رب آکھے گا ماہینو سال دا مانا ہے سونے تو منگ توتا تینو دیتا جائے گا دن حشر دے سال توتا رب آکھے گا ماہینو دن حشر دے سال توتا رب آکھے گا ماہینو دن حشر دے سال توتا رب آکھے گا دن حشر دے سال توتا رب آکھے گا ماہینو ای انداز محبت دے کیا کہنے وے انداز محبت دے کیا کہنے بھئی کیا کہنے بھئی سرکار فرماندے نے میں سر چکاں گا میں آکھاں گا یا ربی امتی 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 ایتھے میں کہنا چاہواں گا میرے نبی حشر وچ بھی گل کر رہے ہیں تے ساڈے گناہگاراں دی کر رہے ہیں گاہک نو کپڑا ناپ کے دیندے ہیں سانو کدے خیال نہیں آیا کہ ساڈا نبی مصطفیٰ ہے ماں دی گتو پھڑیاں سانو کدے یاد نہیں آیا ساڈا نبی مصطفیٰ ہے باپ نو دھکا دتیاں سانو کدے یاد نہیں آیا ساڈا نبی مصطفیٰ ہے امام دے نال بدتمیزی کیتیاں سانو کردیاں کدے یاد نہیں آیا کہ ساڈا نبی مصطفیٰ ہے اے تہاڈی گل نہیں ہے کسی اور دی گل ہو رہی سبحان اللہ فرماؤ پیغام بھی تو دینا ہے نا پیارے دوستو اور بزرگو لیکن دیکھو محبت ہوئے تے اے ہو جائی پیار ہوئے تے اے ہو جایا عقیدت ہوئے تے اے ہو جائی حشر والے دن بھی میرے نبی گل کر رہے نے تے ساڈے گناہگاراں دی
اللہ فرمائے گا سرکار عرض کرن گے یا اللہ میری امت، اللہ فرمائے گا اے سونیا اپنے گیسو سمیٹ اے مقام محمود چھڈ جہنم وچ جا تے جنہ دے دلاں وچ جو دے دانے دے برابر ایمان ہے انہاں نو جہنم چوں کڈ کے اپنے نال لے آ۔ کیا بات ہے، انہاں نو جہنم چوں کڈ کے اپنے نال لے آ۔ سرکار فرماندے نے میں انہاں نو لے آواں گا، انہاں نو لیا کے جدو او ہو جان گے نا بری تے میں پھر سر سجدے رکھ دیاں گا، میں پھر سر سجدے رکھ دیاں گا، جدو او بری ہو جان گے تے پھر سر سجدے رکھاں گا۔ اللہ فرمائے گا سونے اے سونے نبی سر تے جھکنا گلاں تے ہوندیاں رہن گیاں، گلاں تے ہوندیاں رہن گیاں۔ سرکار فرماندے نے اللہ فرمائے گا سونے جو منگے گا دیتا جائے گا، جو شفاعت کرے گا قبولیت دا درجہ پائے گی، سونے سر چک۔ سرکار فرماندے نے میں پھر سر چکاں گا، دوسری مرتبہ بھی کہاں گا یا ربی امتی امتی امتی۔ اللہ فرمائے گا سونے پھر مقام محمود چھڈ جہنم وچ جا، جنہ دے دلاں دے وچ ایک ذرے دے برابر ایمان ہے انہاں نو بھی جہنم چوں کڈ کے باہر لے آ۔ ذرہ کی ہوندا ہے؟ اے ذرہ جڑا ہوندا ہے نا اے بے مقدار ہوندا ہے، بے حیثیت ہوندا ہے۔ ریت دا ذرہ سمجھ لو، مٹی اپنا کوئی تسی اپنا مٹی دا ذرہ سمجھ لو۔ ذرہ کی ہوندا ہے اے تسی کدے غور کرو نا، آپا کمرے چ بیٹھے ہوئے تے روشن دان لگیا ہوندا ہے تے جدوں سورج دی روشنی پیندی نا اس روشن دان دے وچ او اندر کمرے چ آندی، اس روشنی نو کدے غور نال دیکھو تے او دے وچ ہوا دے وچ نا چھوٹے چھوٹے ذرے اڑدے پھردے ہوندے نے، انہاں دی کوئی حیثیت نہیں ہوندی، کوئی مقدار نہیں ہوندی، انہاں دا کوئی وزن نہیں ہوندا، لیکن اللہ فرمائے گا سونےا جنہ دے دلاں دے وچ ذرے برابر ایمان ہے تیری شفاعت تے میں انہاں نو بھی بری کرن دا اعلان فرمانا۔ سرکار دو عالم فرماندے نے میں انہاں نو بری کروا لواں گا، لے آواں گا، پھر سر سجدے رکھاں گا۔ حضور سرور کونین فرماندے نے، آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ فرمائے گا اے میرے نبی سر چک، جو گلاں ہوندیاں رہن گیاں، جو منگے گا دتا جائے گا، جو جدی شفاعت کرے گا قبولیت دا درجہ پائے گی۔ حضور فرماندے نے میں سر چکاں گا تے کہاں گا یا ربی امتی، ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو، ہمیں وہ اپنا کہتے، محبت ہو تو ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو۔ حضور فرماندے نے میں عرض کراں گا یا اللہ میری امت میری امت میری امت، اللہ فرمائے گا اے سونیا ذرے نالوں تھوڑا، ادنا ادنا ادنا، اظہار قلت واسطے 3 مرتبہ اللہ فرمائے گا ادنا ادنا ادنا، ذرے نالوں جدے دل وچ ایمان ہے سونے انہوں بھی جہنم چوں باہر کڈ لیا۔ حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ ارشاد فرماندے نے میں انہاں نو جدو اللہ دے کولوں بری کروا لواں گا، چوتھی مرتبہ میں پھر مقام محمود تے آواں گا، آ کے میں سجدے وچ سر رکھاں گا، اللہ فرمائے گا سونےا سجدے سر چک لے، جو کمے گا سنیا جائے گا، جو منگے گا دتا جائے گا، جو منگے گا دیتا جائے گا، جو کمے گا سنیا جائے گا۔ سرکار فرماندے نے میں اللہ دی بارگاہ وچ عرض کراں گا یا اللہ تو انہاں دی شفاعت دی بھی مینوں اجازت عنایت فرما جنہاں نے صرف کلمہ طیبہ پڑھیا ہے،
انہاں دی بھی شفاعت دی مینوں اجازت عطا فرما جنہاں نے کلمہ طیبہ پڑھیا ہے۔ حضور سرور کونین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے، اللہ فرمائے گا اے سونیا مینوں میرے عزت دی قسم، مینوں میرے جلال دی قسم، مینوں میری عظمت دی قسم، مینوں میری کبریائی دی قسم، جننے جننے کلمہ طیبہ پڑھیا ہے میں انہوں بھی جہنم چوں باہر کڈ لواں گا۔ پھر جوم کے آنکھوں مدنی دی شفاعت دے، کیا کہنے وے کیا نے مدنی دی شفاعت دے، کیا کہنے وے کیا۔ بھائی گھڑی نو ویکھ کے جنہاں دا بلڈ پریشر لو گیا انہاں نو معافی، باقی بولو مدنی دی شفاعت۔ ماشاءاللہ سارے ہی ٹھیک بیٹھے نے، کیا کہنے وے کیا کہنے وے کیا مدنی دی شفاعت دے، کیا کہنے وے کیا کہنے بدکاراں تے رحمت دے، کیا کہنے وے کیا کہنے وے کیا، جو بولو بولو کیا کہنے وے۔ عن ام سلمۃ رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعم الرجل انا لشرار امتی قیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فکیف انت لخیارہم قال خیار امتی يدخلون الجنة باعمالہم وشرار امتی ينتظرون شفاعتی الا انہم مباحۃ یوم القیامۃ لجمیع امتی الا رجل منتقص اصحابی او کما قال علیہ السلام۔ حضرت سیدتنا ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ سرکار نے فرمایا گناہگار امتیاں واسطے نا، یعنی اپنی امت دے برے لوگ یعنی گناہگار لوکاں واسطے سب تو اچھا شخص میں آمنہ دا لال ہاں۔ سب تو اچھا شخص میں آمنہ دا لال ہاں۔ توجہ کرے ہو، گویا کہ سرکار نو یہ چیز پسند ہے کہ سرکار دی شفاعت دا ذکر کیتا جائے۔ سرکار اپنی شفاعت دا خود ذکر فرما رہے ہیں، فرمایا گناہگار امتیاں واسطے سب تو بہتر شخص میں آمنہ دا لال ہاں۔ تے عرض کیتا گیا سونیا کیف انت لخیارہم، سونے جڑے لوگ تواڈے امت وچ بہتر لوگ نے یعنی نیکوکار لوگ نے، جڑے اچھے لوگ نے، انہاں واسطے تسی کیسے ہو؟ سرکار نے فرمایا خیار امتی يدخلون الجنة باعمالہم وشرار امتی ينتظرون شفاعتی۔ سرکار نے فرمایا، میں مفہومی ترجمہ کرنے لگا تاکہ سمجھ جلدی آئے، حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑے نیک لوگ نے انہاں دا جنت وچ داخل ہون دا سبب انہاں دے اعمال ہون گے، اور جڑے گناہگار لوگ نے انہاں دا جنت وچ داخل ہون دا سبب میں آمنہ دا لال ہوواں گا۔ اور سرکار نے فرمایا الا انہا خبردار سن لو مباحۃ یوم القیامہ کہ قیامت والے دن لجمیع امتی میری ساری امت دی واسطے میری شفاعت ہوئے گی، میری ساری امت واسطے سرکار نے فرمایا شفاعت ہوئے گی۔ ایک بندے واسطے سرکار نے فرمایا شفاعت نہیں ہوئے گی۔ وہ بندہ کیڑا ہے؟ ویسے بہت سارے لوگوں کا ذکر ہے لیکن اس حدیث دے وچ اس ایک بندے دا ذکر ہے۔ وہ طبقہ کیڑا؟ رجلم الا رجلم منتقص اصحابی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ جڑا میرے صحابہ دی عیب جوئی کرے، جڑا عیب جوئی کرے اس بندے نو میری شفاعت نصیب نہیں کرے ہوئے گی۔ تے گویا کہ گل نکھر کے سامنے آ گئی، جے سرکار دی شفاعت نہیں چاہیے دی تے صحابہ دی عیب جوئی شروع کر دیو، جے سرکار دی شفاعت چاہیے دی ہے پھر صحابہ دی شان بیان کرنی شروع کر دیو۔
عزیزاں نے گرامی قدر جدو قیامت دا دن ہوئے گا اسی سارے گناہگار اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی شفاعت دے نال جنت وچ جاواں گے. میں تانوں دیکھاں گا, میں کہاں گا حاجی سعید صاحب تسی بھی جنت وچ, صوفی ریاض صاحب تسی بھی جنت وچ, جناب حاجی صاحب تسی بھی جنت وچ. اے سارے مینوں پوچھن گے تسی بھی جنت وچ. سارے ایک دوجے نوں پوچھاں گے تو کیویں آیا, تو کیویں آیا, تو کیویں آیا. سارے دے جواب ایک ہی ہوئے گا. سارے ایک دوجے نوں کہاں گے دوزخ تو بچایا جنت چ پہنچا, دوزخ تو بچایا جنت چ, دوزخ تو بچایا جنت چ پہنچایا. توجہ, آقا دی عنایت دے کیا کہنے وے, آقا دی عنایت دے کیا کہنے وے, کیا مدنی دی شفاعت دے کیا کہنے وے. میرے دوستو سانو کوٹھیاں بنگلیاں تے مال نہیں, سانو مربیاں تے مال نہیں, اے فخر ہے سانو اسی ایتھے بھی حضور دے ہاں اوتھے بھی حضور دے ہوواں گے. جنہاں نو گل چنگی لگی اچھی آواز, ایتھے بھی حضور دے ہاں اوتھے بھی حضور دے ہوواں گے. اسی گناہگاراں جنہاں نو بخشان لئی ساڈے نبی رون گے اللہ دی بارگاہ دے اندر. ترجمہ سنیو, دن حشر دے روون گے ساڈے لئی ظہیرہ کا. اچھا بھئی یہ جملہ سب نے پڑھنا ہے, تے باویں میں 10 باری پڑھا 10 باری پڑھنا ہے. دن حشر دے روون گے ساڈے لئی ظہیرہ کا, دن حشر دے یا اللہ انہاں میں جڑے بیمار نے انہاں نو شفا عطا فرما. دن حشر دے رو دن حشر دے رو ساڈے لئی ظہیرہ کا. یا اللہ نات رسول دا صدقہ جڑے انہاں چ بے اولاد بیٹھے نے مولا انہاں نو اولاد عطا فرما. دن حشر دے رو ساڈے لئی, دن حشر دے روون گے ساڈے لئی. یا اللہ جڑے بے روزگار بیٹھے نے سرکار دی شفاعت دے ذکر دا صدقہ سب نو رزق حلال عطا فرما. جنہاں نو تو رزق حلال دتا ہے انہاں دے رزق دے اندر وسیع مقدار دے اندر برکتاں پیدا فرما. دن حشر دے روون گے ساڈے لئی, دن حشر دے روون گے ساڈے لئی ظہیرہ کا. گناہگاراں دی قسمت دے کیا کہنے وے, گناہگاراں دی قسمت دے کیا کہنے وے, کیا مدنی دی شفاعت دے کیا کہنے وے.